بسم اللہ الرحمن الرحیم. آج دا ساڈا ٹاپک ہے جی پنجابی دا ایک گیت ہے اختر کشمیری صاحب دا، تے جدے وچ اختر کشمیری صاحب اپنے عشق دے رونے رو رہے نے. پہلے اسی پڑھنے ہاں، پھر کوئی ماڑی موٹی یہ دی تشریح کرنے ہاں. پہلے اینوں سن کے چس چکو تے پھر یہ دی تشریح دی چس چکو. میرا روگ پچھان کے چپے، جان دا اے پر جان کے چپے، بھول نہیں چپے دیدے چپنے، چپنے گیت قصیدے چپنے، او وی لمبی تان کے چپے، میرا روگ پچھان کے چپے. چپ جتے یا ہاں جتے گی، سوچا ہورے نہ جتے گی، او وی کجتے ٹھان کے چپے، میرا روگ پچھان کے چپے. کتھوں تک اے چپ چپ رہے گی، اونوں اے چپ توڑ نہیں پے گی، جیڑا نیڑے آن کے چپے، میرا روگ پچھان کے چپے. اسی اپنی مدھر آواز دے نال اس گیت نوں چار چند لاؤن دی کوشش کیتی ہے، باقی ہن کرنی آئی دی تشریح. اس نظم دے وچ شاعر جیڑا وے وہ ایک محبوب دا روپ دھاریا ہویا انہیں، تے اپنی محبوبہ دے ترلے منتاں کر رہا وے، کدھرے کدھرے مایوس ہو رہا تے کدھرے کدھرے لاڈ کر رہا تے کدھرے کدھرے ضد کر رہا، ویکھنے آ کتھے کتھے کی کر رہا. میرا روگ پچھان کے چپے، جان دا اے پر جان کے چپے. اے دے وچ جڑا محبوب ہے وہ پتہ نہیں کدھرے شادی ویاہ تے ملیا وے اپنے محبوبہ نوں، یا کدھرے کوئی یونیورسٹی تے ملیا وے، کدھرے کو میلے تے ملیا وے، لیکن اینا انہیں جان لیا وے کہ جہدے نال میں محبت کرنا وا اونوں پتہ چل گیا ہے کہ مینوں عشق دا روگ لگ گیا ہے، لیکن جانن دے باوجود بھی بالکل بھی دھیان نہیں دین. شاعر یہ کہہ رہا ہے کہ محبوب جڑا وے وہ یہ کنا ثابت ہویا وے، جاندا وی ہے وے پر جاندا نہیں، پچھاندا وی ہے وے پر عشق دے اس روگ نوں پچھاندا وی نہیں. بھول نہیں چپ اے دیدے چپنے، چپنے گیت قصیدے چپنے، وہ ہے بھول شل کوئی نہیں ہے، وہ جاندا پر کنا بنے آویں، تے جنا کر کنا بنے آویں جان کے چپ ہوئے ہے، تے اکھاں نالوں پیغام تے اسی دینے ہاں پر وہ بھی دیدے اگوں چپنے، جان کے چپنے. پھر گیت تے قصیدے جڑے اسی بھی پہ وہ واسطے گانے ہاں پہ، وہ بھی گاؤنا تے چاہندا ہے پر نہیں گاندا پیا ہے، وہ بھی لمی تان کے چپے، میرا روگ پچھان کے چپے. ٹھنڈی رو آر ٹھنڈا ہویا پی آئے، اگوں اون شک دا شکار ہو گیا اپنے عشق دے لحاظ دے نال، تے کہندا پیا وہ چپ جتے یا ہاں جتے گی، سوچا ہو رے نہ جتے گی. اون تھوڑا تھوڑا ڈر لگدا پیا ایتھے نوں، تے کہندا پیا اگوں بھاویں نہ ہی نہ کر سڑے، اگوں بھاویں جوتیاں ہی نہ پی جان، وہ بھی کچھ تے ٹھان کے چپے، میرا روگ پچھان کے چپے. ٹھیک ہو گیا، میرا محبوب بڑا کنا ہے، انہوں ساریاں گلوں کا پتہ تو چل گیا، میرے روگ کا بھی انہوں پتہ چل گیا، لیکن پتہ نہیں کی گل ہے وہ دل دے وچ کہ وہ میرے محبت کا اظہار محبت دے نال نہیں کر رہا، پر میں بھی بڑا ضدی ہاں، کتھوں تک اے چپ چپ رہے گی، انہوں اے چپ توڑ نہیں پے گی، میں بھی آخر پتھراں وانگوں سخت جان، تے میں بھی عشق دے اس پتھر دے نال سر ٹکراندا رہاں گا ٹکراندا رہاں گا ٹکراندا رہاں، آخر کار اس پتھر نوں ٹوٹنا پے گا. جیڑا نیڑے آن کے چپے، میرا روگ پچھان کے چپے. ظاہری طور تے سوچا نال وہ میرے نیڑے تے آ گئے ہے، لیکن اس محبت دا جواب محبت نال نہیں دے رہا. اے سی جی نظم اختر کشمیری صاحب دی، میرا روگ پچھان کے چپے.